مت تے ایسا علی دے بچیاں دا علی دے امین بھائی جاگنا جاگنا پیارے جاگنا کلمات قرآن علی دے ایتھے حد بھی ہوئے جو شان دا بچیاں دا امت تے مت تے ایسا علی دے بچیاں دا علی دے بچیاں دا کلمات قرآن علی دے تیرا ہاتھ نہیں اٹھے یار تیرے موٹے دے پنجا بارہ دا احسان اچھو کبھو علی دے بچیاں دا علی دے بچیاں دا آہا کلمات قرآن کیا بات کلمات قرآن علی دے آہا دا کلمات قرآن کہ میں حضرات بارہیلا نوحہ سناتا پھرتا دادا میں عشق بہاتا پھرتا توجہ امداد نہ کرتے اگر کربلا میں حسین اللہ دین تیرا ٹھوکرے کھاتا کلمات قرآن علی دے بچیاں دا بچیاں دا جیو امت تے ایسا علی دے بچیاں دا زلف واللیل نال کھیڈن والے شہزادے شہزادے آہا لاڈا نال نبی نے پالے شہزادے شہزادے ایک کہنے شہزادے نے اباب سواری کر لئی ملن جسنو کندھے محمد دے اچھا کے آکھی نوابی اسنو کہندے نے او جلے آئی جی سردار ہوں دے لیل نال کھیڈن والے شہزادے شہزادے لاڈا نال نبی نے پالے شہزادے عمران کدے بھائی توڑیا نہیں مان ایک باری ہاتھ سے کر کے بول بچیاں دا مت تے ایسا حضرات کیڑے شہزادے میرے نبی نے پالے کرار کا دل بند کرار رہا جرار کا فرزند جرار رہا زیر خنجر پیش سجدہ جس بات سے انکار تھا انکار رہا کون حسین حضرات نازا نال پالے نبی نے شہزادے زمانے تو ونج کے سکول ڈٹھے محبت تعجب میں ہی قصول ڈٹھے علی دے پترا تو صدقے جاواں بھائی جنا کو چمدہ رسول ڈٹھے زلف واللیل آخری شعر پڑھنا میرے شوق جیدہ ہاتھ تھلے حسن حسین تو معافی منگے لاڈا نال نبی نے پالے شہزادے کدے توڑیا نہیں بس کدے توڑیا نہیں مان علی دے بچیاں دا بس حضرات وقت بچانا میرا شیوا علی دے قطعی مائک پاس کیا جائے زدہ نائے پال کچھ تے خیال کر من جا نبی دی آل کچھ تے خیال کر پوری رات ہوئے علامہ صاحب بندے کو وقت متعین ہوئے قبلہ حاجی صاحب توڑے قدمت ہاتھ بڑی دیر نال میں سماعت کر رہے ہیں اور ہر چیز تے نظر رکھی ہے پوری رات دے 5 گھنٹے ہون شان صحابہ کرام علیہم رضوان پڑھی جائے متقون صالحون مومنون لا تازنین اللہ معنا وقت نہیں حضرات 5 گھنٹے 55 منٹ تک شان صحابہ پڑھی جائے 6 گھنٹے دی رات ہوئے ایک بھی کوئی مسلمان اٹھ کے نہیں آکھے گا ایتھے 5 منٹ ذکر اہل بیت بھی کرو ایتھے ہون بولو نا ہاتھ چاہ کے حضرات آخری 5 منٹ واسطے کسے نہیں کہنا ذکر اہل بیت کرو پر حضرات جس 5 منٹ تسی 5 دن پاک پڑھو تو آٹے تے ڈائریکٹ فتوہ لگ جائے گا بندہ شیعہ رافض سنیے چے چیز کتو آئی آخری لائن زدان ہے میں پال کچھ دے خیال کر او جھلیا من جا نبی دیال کچھ دے خیال کر دل وجہ تیرے حب نہیں
دل وچ تیرے حب نہیں مدنی دے ویر دی دل وچ تیرے رکھنا قدور تا تو او جلیا جس علی دی سٹ مرحب نہیں چل سکیا آج دا ملا کی وجہ جلے کا ہاتھ اٹھا کے نہ رہے حیدری اوقات تیری کیے پہی رکھنا قدور تا تو اوقات تیری کیے اب آپ اس واسطے کہنا ہونا اب آپ ایمیں برابری دے پیا کرے داوے رل سکدا نہیں کوئی نبی دی آل دے نال آل نبی زکاة نہیں لے سکتی ملا تو تے پلے ہیں زکاة دے مال دے نال بس اوقات تیری کیے رکھنے قدور تا تو اوہ شیر جلی دے نال کچھ تے خیال کر نعرہ بلند کریں وقت واللہ باللہ تاریخ بدل گئی موسم بدل گیا رنگ بدل گیا آپ کا رنگ عشق والا ہے تو نعرہ تکبیر چلو بارڈر پار بندے لے آنا جنہیں سائیاں دے ناتے نعرے لان نعرہ رسالت اور دریا دی مچھلی تے تڑپ جاندی ہے یار نعرہ رسالت اچک کے نعرہ رسالت بھئی انجنے ضرورت دے وقت سوالی بلند ہے جلالی ہمیشہ جلالی بلند ہے ڈاکٹر صاحب دلشاد بھائی فیاض بھائی جناب عدنان بھائی میں کہندہ ہونا ٹک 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 منکر ہویا شرم لال کر کے پر نبی علی دے ذکر چ حلالی بلند ہے حلالی ہاتھ کر کے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ خلافت کل ایمان نعت قرآن مومن دی شان سوا لاکھ نعرہ نعرہ حیدری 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 عزت ماب